ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اهدنا الصراط المستقيم چلا سانو سیدھی راہ تے صراط الذین انعمت علیہم راہ انہاں لوکاں دی جنہاں تے تیرا انعام ہویا غیر المغضوب علیہم ولا الضالین ناراض جنہ تے غضب ہویا ولا الضالین اور ناراض گمراہ دی محترم سامعین، گزشتہ خطبہ جمعہ دے اندر بھی میں ایسے ہی مقام ذی شان دیتا معروضات اور گزارشات کردیا ہوا دسیا سی کہ دنیا دے اندر ہر انسان جس مقام تے موجود ہے وہ اپنی جگہ تے اس بات دا مدعی اور دعوے دار ہے کہ میں حق تے ہاں، میں ہی سچ تے ہاں، میرا طریقہ بہتر طریقہ ہے، میرا رستہ صحیح رستہ ہے، میرا مذہب صحیح مذہب ہے، اور میری راہ صحیح راہ۔ لیکن اللہ الرحمن دا کلام اور صاحب قرآن پیغمبر زمان ماہ درخشاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان اس بات دا اعلان کر رہا ہے کہ ہر کوئی اپنے دعوے وچ سچا نہیں،
اوہی صحیح رائے، طریقہ اوہی بہتر طریقہ، مذہب صحیح مذہب ہوئے، حق اور سچ تے اوہی لوگ نے جنہ دے سجے ہاتھ وچ اللہ دی توحید دا دامن ہے اور کھبے ہاتھ وچ مصطفیٰ علیہ السلام دی سنت دا دامن۔ ایدہ نا ہی صراط مستقیم ہے اور اے صراط مستقیم تے گامزن او چار طبقات نے جیڑے منعم علیہم نے، منعم علیہم صراط مستقیم تے نے، صراط مستقیم توحید و سنت دی راہ ہے اور توحید و سنت دی راہ جنت دی راہ۔ اللہ تیرے حضور التجا اور دعائے کہ سارے مجمع نو اونا پاک باز لوکاں دے اندر شامل فرما لے جنہ تے تیرا انعام ہے، اور اللہ منعم علیہم دے زمرے وچ شامل فرما کے صراط مستقیم تے تمام نو گامزن فرما دے۔ سوال اے پیدا ہوندا ہے، ذرا غور فرمانا، جے پچھلا خطبہ جمعہ تواڈے ذہناں وچ موجود ہے تے پھر آج دی گزارشات نو سمجھن وچ بڑی آسانی رہے گی۔ اللہ صراط مستقیم تے کون لوگ گامزن نے فرمایا جنہ تے میرا انعام ہویا۔ اللہ تیرا انعام کنہ تے ہویا؟ فرمایا میرا انعام اینا چار قسم دے پاک باز لوگاں تے ہویا۔ آواز آؤندی ہے وَلَهَدَيْنَاهُمْ صِرَاطًا مُسْتَقِيمًا وَلَهَدَيْنَاهُمْ صِرَاطًا مُسْتَقِيمًا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ میرا انعام نبیاں تے ہویا، منعم علیہم صدیقین نے، شہداء نے، صالحین نے۔ اجے نہیں سمجھے، میں آج بڑی محنت دینا قرآن پاک نو کھول کھول کے ایک اور ایسا مقام تلاش کیتا ہے
جتھے انعام یافتہ طبقے دا تذکرہ، اے سپارہ 16 سورت دا نام سورہ مریم۔ اللہ فرماتے ہیں اولئک الذین انعم اللہ علیہم من النبیین، ذرا غور فرمانا، اولئک الذین انعم اللہ علیہم من النبیین من ذریت آدم وممن حملنا مع نوح ومن ذریت ابراہیم واسرائیل وَمِمَّنْ هَدَيْنَا وَاجْتَبَيْنَا۔ فرمایا اے او لوگ نے جنہ تے اللہ نے انعام فرمایا، من النبیین، نبیاں تے اللہ نے انعام فرمایا، وَمِنْ ذُرِّيَّةِ آدم، آدم دی اولاد انعام فرمایا، وَمِمَّنْ حَمَلْنَا مَعَ نُوحٍ، انہاں لوکاں تے بھی انعام فرمایا جنہاں نو کشتی وچ سوار کرا کے اس طوفان دے کولوں نجات دلوا دتی، وَمِنْ ذُرِّيَّةِ إِبْرَاهِيمَ وَإِسْرَائِيلَ، ابراہیم علیہ السلام دی اولاد اسماعیل تے اسحاق علیہ السلام، اگوں انہاں دی اولاد اسرائیل یعقوب علیہ السلام، انہاں سارے لوکاں تے میں خدا نے اپنا انعام کر دیتا ہے۔ اوتھے 4 قسم دے لوکاں دا تذکرہ ہے کہ اے جڑے لوگ نے اے صراط مستقیم تے، آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس مسئلے دی اتنی وضاحت کر دیتی ہے کہ قیامت تک دے آن والے لوکاں نو کوئی بھلیکھا نہیں رہن دیتا۔ آ جیڑا ہر بندہ آندا نا تے اہل حدیثو تسی بھی کہن لگ پے ہو او جی بادشاہ جتھے کوئی لگا ٹھیک لگا، او جی ہر بندہ چنگا ہی، سارے قرآن ہی پڑھتے ہیں نا، ہر ایک قرآن پڑھتا ہے، کلمہ پڑھتا ہے، مسجد بناتا ہے، نماز پڑھتا ہے، جتھے جتھے کو لگا ٹھیک لگا۔ جے تے گل یہ صحیح ہوندی کہ جو جتھے لگا او ٹھیک لگا تو آمنہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، گج کے کہو صلی اللہ علیہ وسلم، دن رات واز نہ کر دے، تبلیغ دے میدان وچ پتھر نہ کھاندے، آندے جتھے کو لگا ٹھیک لگا ہے، منو کی مصیبت پئی ہے مسائب اندر مبتلا ہون دی، منو کی لوڑ ہے کہ میں اپنے جسم نو زخمی کراواں، منو کی ضرورت ہے کہ دنیا دی مخالفت مول لواں، کی لوڑ ہے
کہ رشتے دار برادری نو میں بیگانہ کراں؟ کی ضرورت ہے کہ مکے تو میں بیکار ہوا، شہروں بے شہر ہوا؟ مینوں کی لوڑ ہے کدی صفات تے چڑھ کے اللہ دی توحید دا علم بلند کرنا، کدی طائف میں جا کے مارا کھانا، جتھے کو لگا صحیح لگا۔ اور میرے برادر وہ بھی آندے سن کہ اسی سچے ہاں، ساڈے باپ دادے جس مذہب تے سن اور مذہب صحیح سی، ساڈے وڈ وڈیرے کوئی ایڈے بیوقوف نہیں سن کہ غلط راہ اور غلط رستہ اختیار کر دے۔ بڑی سوچ سمجھ کے اساں یہ طریقہ اختیار کیتا ہے۔ ہندوؤں سکھاں پوچھو، عیسائیاں چوڑیاں پوچھو، وہ آدھے نے ساڈے نالوں سچا ہے ہی دنیا تے کوئی نہیں، ساڈی راہ ہی جنت دی راہ۔ اے میرے برادر، آ فیصلہ میرا نہیں، فیصلہ صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا۔ اے میں ایک حدیث پاک سنان لگا، تسی اج کسے نتیجے تے پہنچ کے جانا۔ اے میرے ہاتھ وچ مشکات شریف ہے، جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیکھ پیارے دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ روایت فرماندے نے، ان عبداللہ ابن مسعود قال خط لنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطا ثم قال هذا سبيل الله ثم خط خطوطا عن يمينه وعن شماله وقال هذه سبل على كل سبيل منها شيطان يدعو إليه وقرأ وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فاتبعوه ولا تتبعوا السبل فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج کر کے ایک سیدھی لکیر کھچی تے سجے بھی لکیراں کھچیاں، کھبے بھی لکیراں کھچیاں۔ آپ فرماتے نے آوی راہ نے تے آوی رستے نے، آوی ڈنڈیاں نے تے آوی راواں نے۔ ادھر دے جان والے بھی آتے نے اسی ایک راہ تے ترے ہاں، صحیح ویکھ کے ہی ترے ہاں۔ ادھر جان والے بھی آتے نے ساڈا طریقہ ٹھیک ہے، ساڈی راہ ٹھیک ہے، لیکن میرے تے تواڈے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے نا نا نا، ایوی راواں شیطان دیاں نے، آوی رستے شیطان دے نے۔ ان ھذا صراطی مستقیم، اور میری راہ آصف دی راہ ہے، میری راہ اے صراط مستقیم ہے، اے صراط مستقیمی جنت دی راہ ہے، اے صراط مستقیمی خدا دی راہ ہے۔ ان ھذا صراطی مستقیما
فتبعوا اور سارے راہ چھڈ کے ترنا جے اے سیدھی راہ تے ترو ولا تتبعوا السبل اینا دوجے راہ تے نہ تریا جے اینا رستیاں دے پیچھے نہ لگیا جے فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون. اے ہے فیصلہ پیغمبر ربانی. اور جو میں پہلے عرض کیتا وہ فیصلہ ہے کلام ربانی. آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا یہی فرمان قرآن پاک دے ایک مقام تے سماعت فرما لو. قرآن دھیان نہ سنیا کرو، پوری محبت نہ سنیا کرو، پورے پیار نہ سنیا کرو، پوری یکجہتی اور کامل انہماک نہ سنیا کرو. اگر پوری توجہ دے نال خطبہ جمعہ اندر بیٹھنا شروع ہو جاؤ تو انشاءاللہ العزیز جویں تسی خالی ہاتھ ہوندے ہو ایویں خالی ہاتھ نہیں جاؤ گے، بلکہ کتاب و سنت دے پھلاں دے نال اپنے دامن تے چولیاں پر کے جاؤ گے اور کتاب و سنت دے موتیاں دیاں پنڈا بن کے سر تے چک کے جاؤ. اے جیڑی میں حدیث پیش کیتی ہے اے دی تائید دے اندر اے ایک مقام قرآن دا سن لو، سپارہ 8واں. گل وہی ہے، وہی آیت میرے آقا نے اس مقام تے تلاوت فرمائی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کئی باتاں بیان فرما کے تے فرمایا وَأَوْفُوا الْكَيْلَ وَالْمِيزَانَ بِالْقِسْطِ لَا نُكَلِّفُ نَفْسًا إِلَّا وُسْعَهَا. او مشکات تے اے قرآن دا سپارہ 8واں. وَإِذَا قُلْتُمْ فَعْدِلُوا وَلَوْ كَانَ ذَا قُرْبَىٰ وَبِعَهْدِ اللَّهِ أَوْفُوا ذَٰلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ. آگے کہیے وَأَنَّ هَٰذَا صِرَاطِي مُسْتَقِيمًا. کہو سبحان اللہ. او مشکات والے الفاظ اتنے آ گئے. وَأَنَّ هَٰذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَن سَبِيلِهِ ذَٰلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ. اور یہ تے مسئلہ مک گیا آج کہ منعم علیہم طبقہ جڑا وہ صراط مستقیم تے وے. ہن سوال یہ پیدا ہوندا کہ منعم علیہم جڑے 4 قسم دے لوگ نے انہاں دا مذہب کی ہے؟ کیڑی گل ایڈی چنگی ہے کہ رب نے انہاں تے اپنا انعام کر دیتا، انہاں نو دنیا تے چلدیا پھردیاں جنت دے سرٹیفکیٹ دے دیتے. وہ گل کیڑی ایڈی چنگی؟ ہن ذرا اے گل جڑی ہے اے تواڈے سنن والی ہے کہ انعام یافتہ طبقہ انہاں دا مذہب کی ہے. پہلے نمبر تے میں انبیاء من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. پچھلے
جمعے جنیاں صراط مستقیم دی آیتاں سن او میں کڈ کے تواڈے سامنے رکھ دتیاں. اج یہ دسنا کہ 4 قسم دے جڑے لوگ نے انہاں دا مذہب کی ہے. سب تو پہلے من النبیین، نبی انعام یافتہ نے. اللہ کیوں مذہب کی ہے انہاں دا؟ فرمایا یزدانی مذہب پوچھنا، مذہب قرآن چو پوچھنا کہ انہاں نبیاں دا مذہب کی ہے. ویکھو سپارہ نکل آیا ہے 12واں، سورت دا نام ہے سورت ہود. ہن ویکھنا ایک ایک نبی دا مذہب کی ہے. اللہ میں تیرے قرآن تو لکھ ورا قربان جاواں. ایک نبی آیا ہے، اس پیارے نبی دا نام ہے نوح علیہ السلام. آواز آتی ہے وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ إِنِّي لَكُمْ نَذِيرٌ مُّبِينٌ أَلَّا تَعْبُدُوا إِلَّا اللَّهَ إِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ أَلِيمٍ. ترجمہ سننا دے، ترجمہ سن لو. اے میرے نوح نبی اپنی قوم والا ہے تے آندے کی نے انی لکم نذیر مبین. کہو سبحان اللہ. اور تڑپ جایا کرو قرآن سن کے نا، تواڈے دلاں دیاں کلیاں کھل کھلا جانیاں چاہیے. نبی دیکھو نا کڈی پیاری جی گل کردا ہے، ہمدردی تے خیر خائی دی گل کردا ہے. آندے کی نے اے میری قوم انی لکم نذیر مبین، میں تے تانوں دوزخ کولوں ڈران آیا، رب دے عذاباں کولوں بچان آیا. تے قوم کی ہے؟ قوم آندی ہے تو تے ڈران بچان آیا، اسی تینوں مارن آئے ہاں. ہاتھ ساڈے پتھر ساڈے، سر تیرا پتھر ساڈے، چہرہ تیرا پتھر ساڈے، جسم تیرا خنجر ساڈے، تن تیرا. تو تے ڈران آیا دوزخ کولوں سانو ڈرانا، لا تینوں ڈرا کے وکھاواں گے. نبی کی آندا انی لکم نذیر مبین. نبی ہے آندا کہ میں تہاڈی دشمنی واسطے نہیں آیا. میں جے آنا نا کہ نہیں ود سوا یعوق یغوس نصر، اے جڑے 5 تن پاک بنائے جے نا جنہ دی پوجا پرستش کردے ہو، انہاں دی نہ کرو. کی کرو؟ اے کرو، انج کرو. کی کریے جی؟ اللہ تعبدوا الا اللہ، انہاں 5 دی پوجا نہ کرو. او کی آندے نے تو اے آنا انہاں دی نہ کریے، ایک دی کریے. تے آپس کی آندے نے قالو لا تذرن آلہتکم ولا تذرن ودا ولا سواعا ولا یعوق ویعوق ونسرا. اوے نوح دے آکھے لگ کے کتے 11ویں نہ چھڑ دیا جے. نوح دے آکھے لگ کے اینا وڈیاں دی پوجا نہ چھڑ دیا جے. نوح دے آکھے لگ کے 5 تن پاک دا عرس ویلا نہ چھڑ دیا جے. نوح دے آکھے لگ کے انہاں دی نظر و نیاز نہ چھڑ دیا جے. ویکھیا جے لا تذرن آلہتکم، انہاں نوں 5 نوں نہ چھڑ دیا جے. اے تے بیکیاں گلاں پیا کردا ہے. آندا انی لکم نذیر مبین، میں تے تانوں ڈران آیا، جہنم تو بچان آیا. اے ساڈی قوم انہاں دے آکھے نہ لگیا جے. نوح نبی تے یہی کہندے نے اللہ تعبدوا الا اللہ انی اخاف علیکم عذاب یوم علیم. انی اخاف علیکم عذاب یوم علیم. اور میرے رشتہ داروں، میرا قبیلہ بھی ہے، میرے خون دے رشتے بھی ہو،
میری برادری بھی ہو، میری امت وچ شامل بھی ہو، میں نہیں جے چاہتا، میرے کو برداشت نہیں ہوندا کہ دوزخ دی اگ لاٹا مار دی ہووے تے تسی وچ سڑدے ہو۔ انی اخاف علیکم عذاب یوم علیم۔ جیڑی واس تے سینے دل وچ جیڑی قوم دی ہمدردی اے نبی لے کے آئے نے، ایس کتاب دے اتن والے دی قسم ہے اوہی تہاڈی ہمدردی اج اہل حدیث دے علماء لے کے آئے۔ اور انہاں کولوں بچ جاؤ، انہاں لٹیریاں دی لٹ کولوں بچ جاؤ، انہاں ڈاکواں دے ڈاکیاں کولوں بچ جاؤ۔ یہ تہاڈے ایمان دے بھی دشمن، تہاڈیاں جیباں دے بھی دشمن، انہاں راواں تے جے ترو گے اے ساریاں راواں شیطان دیاں راواں جے۔ آؤ ایک ہی راہ صحیح ہے، او صحیح ہے جو مسلک اہل حدیث ہے، اور مسلک اہل حدیث کی ہے اللہ دی توحید تے نبی دی سنت، اے دا نام صراط مستقیم۔ اللہ تانوں او دے اتے گامزن فرمائے۔ اجے نہیں سمجھے، آؤ میں ایک ہور نبی نہ تہاڈی ملاقات کراواں۔ نبی سارے ود تو ود، پیارے تو پیارے، محبوب تو محبوب، اللہ تو اللہ۔ اے نبی دا نام جے سوالے نبی اے ہوندے نے تے کہندے نے وائلا سمودا قوم صالحا۔ دیکھو نا واز کی ہے، نبی دا مذہب کی ہے، قال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ هو انشأکم من الارض واستعمرکم فیہا فاستغفروہ ثم توبوا الیہ ان ربی قریب مجیب۔ ایڈی پیاری آواز خدا دی قسمیں، جے یزدانی کو لکھا من سونا ہوئے تے اے دنا لکھ کے لے جائے کی آندے نے کہ اے میری قوم ایک اللہ دی عبادت کرے آجے، مالکم من الہ غیرہ، ہو آگے نہ ڈگ پہ آجے، در در دیاں ٹھوکرا نہ کھایا جے، ہو انشاکم من الارض، دیکھو نا انہیں توانو زمین وچ بنایا، انہیں توانو زمین چ آباد کیتا ہے، واستعمرکم فیہا، توانو بسایا بھی ہے تے انہیں زمین چ بسایا ہے، فاستغفروا ثم توبوا الیہ۔ اے میری قوم جے کوئی چھوٹی موٹی غلطی گناہ ہوئی جاندا ہے، فاستغفروا وتوبوا الیہ، او دے دروازے تے ڈگ پیا کرو، کیوں؟ ان ربی قریب مجیب، میرا رب سارے نالوں نیڑے بھی بہتا ہے تے چھیتی سن والا بھی وہی ہے۔ ایتھے تے واجہ مار دے رہو کوئی جواب آندا ہی نہیں، قبراں تے ڈگ دے رہو اندروں کوئی بولدا ہی نہیں، او مزاراں دے طواف کر دے رہو، متھے رگڑ دے رہو، انہاں دیاں نظروں نیاز دیندے رہو، سد دے رہو، سوڑ دے رہو، انہاں تے جواب دینا ہی نہیں۔ ایتھے نبی آندا ان ربی قریب مجیب، میرا رب قریب بھی بڑا تے او دعاواں سن والا بھی بڑا۔ اللہ کنا کو قریب ہے، فرمایا میں بڑا ہی قریب ہاں، 100 کو میل قریب ہے، نہیں نہیں نہیں، اللہ پھر 50 کو میل قریب ہے، فرمایا نا نا نا، 10 میل دور ہے، فرمایا نہیں نہیں نہیں، اللہ 5 کو میل دور ہے، فرمایا نا نا نا، اللہ لینٹر جنہ دور ہے، فرمایا نہیں نہیں نہیں، اللہ گل کو دور ہے، فرمایا نا نا نا، اللہ ایک گٹھ کو دور ہے، فرمایا نہیں نہیں نہیں، نحن اقرب الیہ من حبل الورید۔ اور میرے بندے لینٹر جنہ بھی میں دور نہیں، میں تے گٹھ بھی دور نہیں، میں تے تیری شاہ رگ تو بھی زیادہ قریب ہاں۔ جدوں ڈگ رہی میرے اگے ڈگ، اللہ ایتھے وسیلیاں دی لوڑ ہی نہیں، اور پوڑی اوتھے لا جیڑی چھت اچھی ہے،
چھت جو 10-15-20 فٹ اچھی ہے اتنے سیڑھی لانی چاہیے تے رب آندا شاہ رگ تو نیڑے آ اتنے پوڑی دی ضرورت ہی کوئی. بابا جی آندے نے اچا تور جیا کوئی ٹھیلا نہیں، اچا تور جیا کوئی ٹھیلا نہیں، سونا چن جیا رنگ رنگیلا نہیں. اچا تور جیا کوئی ٹھیلا نہیں، سونا چن جیا رنگ رنگیلا نہیں. اور بابا رب جیا ہور وسیلہ نہیں، پڑھو لا الہ. اے نبی بات پیا کردا کی آندن ان ربی قریب مجیب. ایڈی پیاری بات، ایڈی سیدھی جی بات، کوئی ول پیچ نہیں. کعبہ دے رب دی قسم ہے وہابیاں دی دعوت وچ بھی کوئی ول پیچ نہیں کہ رب سنتا ہی پاک پتن والو ہو کے آ، انہیں جے سننی ہے تے اجمیر والو ہو کے آ، انہیں تادی سننی ہے بغداد دا پھیرا پا، او تادی سندا فلانے دا وسیلہ پا. نا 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 نا، نبی دی وعد سدھی ہے جویں خدا دی راہ سدھی ہے، اور جویں نبیاں دی وعد سدھی ہے ایویں اہل حدیثاں دی دعوت سدھی تے سچی. اجے نہیں جے سمجھے میں ایک نبی نال ملاقات ہور کران لگا. اس نبی دا نام ہے شعیب. اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے رحمت دی برکھا نازل فرما. کڈے کڈے پیارے نام نے، نبیاں والے نہ رکھیا کرو، صحابہ والے. پرسوں ترسوں ایک بی بی آئی میرے کول علاج واسطے، آندی ہے بچہ بیمار رہندا ہے تے میری گوانڈن آندی سی اے دا نام بڑا بھارا ہے. لے میں کیا نا کی ہے؟ اے آندی سی نا بڑا بھارا ہے، اے دا نام بدل دیو. میں کیا نا کی ہے؟ شعیب نا رکھیا ہے. استغفر اللہ استغفر. اے نبیاں دا نام بھارا، نبی بیمار کرنے ہوندے نے. اللہ اس قوم نو ہدایت دے، اللہ بیبیاں نو سمجھ عطا فرما. لا نا ویکھ بھارا، ایڈا بھارا کہ قرآن چ آ گیا. بھارا ہی ہے نا، ایڈا سونا نا، ایڈا وزنی، اللہ دا اینا پسندیدہ کہ میرے رب نے نہ ہی اپنے نبی دا ٹکا دیتا ہے. سبحان اللہ. قرآن چ نہ تو ابلیس دا آیا، شیطان دا آیا، فرعون دا آیا، نمرود دا آیا، لیکن وہ لوگ لعنتی نے، مغضوب علیہم نے. میں تے انہاں ناماں دا ذکر کر رہا جڑے منعم علیہم نے، جنہاں تے رب دا انعام ہویا. اے نبی آندے نے تے کی آندے نے؟ صدقے جاواں میں قربان جاواں. وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ وَلَا تَنقُصُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ إِنِّي أَرَاكُمْ بِخَيْرٍ وَإِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ مُحِيطٍ. وَيَا قَوْمِ أَوْفُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ بِالْقِسْطِ وَلَا تَبْخَسُوا النَّاسَ أَشْيَاءَهُمْ وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ مُفْسِدِينَ. آجے ساریاں سماجی برائیاں جنہ دا کلا کما کیتا تے اللہ دے نبی نے کیتا ہے. اے میری قوم رب نہ شرک نہیں کرنا. مالکم من الہ غیرہ، او دے علاوہ دجیاں دے دارو تے نہیں جانا. ولا تنقصوا المکیال والمیزان، ماپ تول وچ کٹ نہ کریا کرو، ڈنڈی نہ ماریا کرو. او سوداگرو تاجرو دکاندارو، ولا تنقصوا المکیال والمیزان انی اراکم بخیر وانی اخاف علیکم عذاب
دنیا تے آ کے رہے گا. تسی ذرا اج اپنے گریبانہ تے سارے منہ پاؤ ہا والا اے ساریاں قوماں والیاں ساریاں برائیاں تواڈے کلیاں وچ ہی تے نہیں کتے آ گئیاں. اے نوح نبی والی برائی، نوح نبی دی قوم والی برائی، اے ہود نبی دی قوم والی برائی، اے شعیب نبی دی قوم والیاں برائیاں، صالح نبی دی قوم والیاں برائیاں، اے ایک ایک برائی تو اللہ نے قوم تباہ کر دیتی ہے تے تواڈے وچ تھوک دے حساب نال ساریاں قوماں والیاں برائیاں آ گئیں. اللہ تانوں معاف فرمائے. معاف فرمایا انہیں آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ. گج کے اس نبی تے درود پڑھو صلی اللہ. مینوں اس کتاب دے اتارن والے دی قسم جے اس نبی دی دعا نہ ہوندی تے ایک منٹ بھی اسی اس لائق نہیں کہ دنیا تے رہن دیتے جائے. ایک برائی گھٹ تولدے نے، ود لیندے نے، کھرا لیندے نے، کھوٹا دیندے نے. میرے اللہ نے نبی دی اکھاں دے سامنے قوم تباہ کیتی، ہیٹھوں چک کے اتے ماریا، پتھراں دیاں بارشاں کیتیاں نے اور نام و نشان انہاں دے مٹا دیتے نے. جے آمنہ دے لال دی دعا نہ ہوندی کہ اللہ جویں پہلیاں قوماں نو اجتماعی شکل چ ماری، میری قوم تے یہ عذاب نہ لیا. رب نے آکھیا سونیا تیری یہ من لی، تیری امت نو پہلیاں امتاں وانگو اکو وارا تباہ نہیں کرا. چھوٹے چھوٹے عذاب آؤں گے، زلزلے آؤں گے، آندیاں آؤں گیاں، طوفان چکھڑتے آؤں گے، لیکن پہلیاں قوماں وانگو یک لخت آنن فانن تباہ و برباد نہیں کراں گا. اوے اس نبی تے رج رج کے اجے بھی درود نہ پڑھو تے تہاڈی دیکھو اس لائق اسی ہے. اللہ اللہ شہیدیاں چ ڈگ ڈگ کے، راتوں نو جاگ جاگ کے، ہنیریاں چ پہ پہ کے، نینداں تو اٹھ اٹھ کے، امت واسطے رو رو کے، تواڈے واسطے اتھرو بہا بہا کے رب نو منایا. تو اینے جوگا بھی نہیں کدی نبی دے اتے درود ہی پڑھ چھڑے، توڑے دی زبان ہی ہلا چھڑے. محمد اللہ اینا شانہ والا نبی دتا ہی تے شانو دتا ہی. شانو اس نبی دی قدر کن دی توفیق عطا فرمائے. اللہ پروانیوں ایک نبی نہ ہور ملاقات نہ کراوا. یہ سپارہ 12 نا تے اے بھی نکل آیا سپارہ 12. ایک نبی دا تانوں مذہب سناوا. تر گیا جیل وچ، نبی تر گیا جیل وچ. تے سمجھیا ہے کہ ممبر تے بھی جے رب دی توحید دا نکارا کھڑکانا ہے تے جیل وچ آ کے کتے گل مک نہ جائے. کو آکھے نا اے ممبر تے ڈا کے سنان والے نے تھانے جا کے حوالات جیل گھبرا جاندے نے. اے رب دا نبی اپنا مذہب جا کے اتنے دستا. ایان حدیثہ تو تھانے چلا جائے نا، تھانے سپاہی لگ جائے، تھانے دار لگ جائے، تو جے کسی نو پتہ لگ گیا ایان حدیث ہے تے پھر کام نہ خراب ہو جائے، پیٹی نہ لہ جائے. مجسٹیر جی اہل حدیث ہے اتنے چھپائی رکھدا اپنے آپ نو، اور جے ہو کسی عہدے تے وے تے شرم کردہ دسن لگیا کہ میں اہل حدیث ہاں. لیکن یہ کہ ادھر بد مذہب لوگ جڑے نے جنہ دا عقیدہ غلیظ ترین ہے اور سوائے شرک تے بدعت تے کفر دے اور کوئی سودا انہاں دے کول نہیں. وہ اوتھے بیٹھے بھی پے نعرے مار دے نے، گھر بیٹھے بھی نعرے مار دے نے، بساں تے چڑھے بھی یاری مدد دے نعرے مار دے نے. انہاں کبھی نہیں چھپایا کہ میں اے نہ کتے آکھاں کہ میں فلانا تے فلانا ہاں. تو شرم کرنا ہے، ساسے کنتری وچ مبتلا ہو جانا ہے. اور ویکھ لا نبی آنا جے باہر تے اللہ دی توحید دیاں بانگاں دیندا ہے، جے جیل وچ تے خدا دی توحید دیاں صداواں بلند کردا. چلے گئے نا جیل تے آندے کی نے وعد ہو سنن والی جے جیل والی کی آندے نے سپارہ 12 آندے کی نے یا صاحب السجن. دو ساتھی ہور جیل وچ نے،
او کمرہ او بیرک جدے چ میرا یوسف نبی ہے بند کیتا گیا، اس بیرک وچ اس کمرے چ دو ساتھی اور نے تے نبی نے آکھیا بہتا مجمع نہیں تے دو ہی صحیح کی آندے نے یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار ما تعبدون من دونہ الا اسماء سمیتموها انتم وآباؤكم ما انزل الله بها من سلطان ان الحكم الا لله امر لا تعبدوا الا اياه ذلك الدين القيم ذلك الدين القيم ولكن اکثر الناس لا يعلمون تے نال کی آندے نے اے میرے دو جیل دیو ساتھیو اے میرے دو جیل دیو ساتھیو میرے نال دیکھو نا آندے کی نے اے میرے دو جیل دیو ساتھیو اے جناب کی گل ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار بہتے نکے نکے خدا چنگے جے کہ ایکو زبردستی چنگا جے اے نکیاں نکیاں ربیاں نکے نکے خدا اے نکے نکے رب چھوٹے چھوٹے کوڑے کوڑے رب چنگے جے ام اللہ الواحد القہار یا بڑا زبردست طاقت والا ایکو ہی بڑا جے نبی دا انداز دیکھو کیسا ہے سمجھان دا تے نال کی آندے نے صدقے جاواں فرماندے نے ما تعبدون من دونہ الا اسماء سمیتموها انتم وآباؤکم اوے جن خدا بنا لینے اے تسا آپ ہی بنا لینے اگے کی آکھیا الا اسماء سمیتموها انتم وآباؤکم اے نہ دے نام ہی تواڈے وڈیاں تے تسا آپ ہی رکھ لینے آنانگے شاہ ماں نے نہیں رکھیا پیو نے نہیں رکھیا رب نے نہیں رکھایا تسا آپ ہی نہ رکھ لینے اے کوڑے شاہ آ نانگے شاہ آ پیالے شاہ آ دورے شاہ اے تسا آپ ہی نہ رکھ لینے آ لسوڑی شاہ آ پسوڑی شاہ آ توڑی شاہ آ ونڈا شاہ اے تسا آپ ہی رکھ لینے نا انتم وآباؤکم ما انزل اللہ بکم ما انزل اللہ بها من سلطان ان الحكم الا لله وہ طاقت رب دیاں نے قدرت رب دیاں نے حکم رب دا ہے احکام رب دے نے سب کچھ رب دا ہی ہے ان الحكم الا لله امر اللہ تعبدوا الا اياه انہیں تے آکھیا عبادت کرنی ہے تے میری کرنی ہے کیوں ذالک الدین القیم ولکن اکثر الناس لا یعلمون اے جے نبی دی بات اے نبی دا مذہب ہے اجے نہیں جو سمجھ آئی تو میں تمہیں ایک نبی ہور دی ملاقات نہ کراواں جتھے ساریاں ملاقاتاں مک جان آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دسن لگا مذہب کی ہے آ ملاقات تانوں کراواں تے پیراں دے پیر نہ کراواں نبیاں دے نبی نہ کراواں اور امام الانبیاء نہ کراواں آ دیکھ لے نبی دا مذہب کی ہے میرے تے تواڈے آقا دا مذہب فرماندے نے قل هو اللہ احد اللہ الصمد قل هو اللہ احد اے نبی تو کہہ دے اللہ اللہ اے نبی تو کہہ دے میں نہیں ہوں آنکھوں کئی لوگ مانا کر دے نے قل انما
انا بشر مثلکم، اے نبی تو آخ دے انج میں نہیں آکھنا تو بشر ہے۔ بلے ماں دیا محمد فاضلہ تو آخ دے میں نہیں آخنا تو بشر، ایتھے بھی پترا کرا مانا ہو گئی اپنے پیو والا۔ قل هو اللہ احد، نبی تو کہہ دے انج میں نہیں آخنا کہ میں ایک کر مانا ہے۔ قل هو اللہ احد، اے سونے اعلان کر دے میں اکو ہی ہاں، میں اجے نہیں سمجھ آئی۔ ایک ہورنا مقام سناواں، اپنے آقا دا اعلان سناواں، اے سپارہ 29 نکل آیا تے سورت دا نام ہے سورت جن۔ آواز پہ آتی ہے میرے آقا کی فرماندے نے، ایتھے بھی ویکھو آ رہا ہے قل انما ادعو ربی، کہو سبحان اللہ۔ قل انما ادعو ربی ولا اشرک بہ احدا، اے محبوبہ اعلان کر دے میں اللہ کی اعلان کرا، انما ادعو ربی، میں تے اپنے رب والی تانوں سدنا وا۔ اوے کاموں کی والے ہو، باہر آن والے ہو، یزدانی اپنے وال نہیں سددا، اپنی عبادت وال نہیں سددا، اپنی اطاعت وال نہیں سددا، اپنے پیو وال نہیں سددا، اپنے تائے چاچیاں وال نہیں سددا۔ میرا مذہب جڑا میرے دادے والا نہیں، میں تے تانوں اپنے پردادے وال نہیں سددا، میں اپنے کسے پیر بزرگ وال نہیں سددا، نا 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 نا، میں تے سدنا انما ادعو ربی، میں سدنا وا تے اپنے رب وال سدنا وا۔ دیکھے دعوت کڈی کھری سچی تے ستھری ہے۔ لوکاں نالوں تے ساڈا تے لوکاں دا فرق ہے کہ کوئی اپنے ایمان وال سددا ہے، کوئی اپنے بزرگ وال سددا ہے، کوئی پیر تے مفتی وال بلاندا ہے، کوئی اپنے وڈیاں وال بلاندا ہے، کوئی اپنے بزرگاں وال سددا ہے۔ اہل حدیث کسے وال نہیں سددے نے تے خدا وال سددے نے، تو تے مصطفیٰ وال سددے۔ اسی اپنے وڈے، ساڈے بھی وڈے ہیں، ساڈے بھی باپ دادے گزرے نے، ساڈے بڑے بڑے علماء گزرے نے۔ میں سلفی کتھوں لے آواں تے داؤد غزنوی کتھوں لے آواں تے ثناء اللہ امرسری کتھوں لے آواں تے میر سیال کوٹی کتھوں لے آواں، عبداللہ غزنوی کتھوں لے آواں، شاہ اسماعیل شہید کتھوں لے آواں، امام بخاری کتھوں لے آواں، امام مسلم کتھوں لے آواں۔ ساڈے بھی بڑے نے لیکن کعبہ دے رب دی قسم ہے اوے اسی انہاں وال وڈیاں وال نہیں سددے، اسی اس وڈے وال سدنے ہاں جنوں رب نے وڈا بنایا۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی، اس وڈے وال سدنے ہاں۔ لیا اپنا کوئی امام میرے امام ورگا، لیا اپنا کوئی پیر میرے پیر ورگا، لیا اپنا کوئی بزرگ میرے بزرگ ورگا۔ آج مقابلہ کر لیا پیڑ پا لیا، اور میں اتنے آنا ہوں میرا پیر محمد جیڑا آمنہ دا لالے، تو لیا کو گھوڑے شاہ کٹے شاہ، میرا پیر محمد جیڑا صلی اللہ ہو لیا ہمارا تیرا وڈا کیڑا، میں تے وکھان لگا میرا پیر محمد جیڑا آمنہ دا لالے، تیرا بھی کو پیر ہے تے مینوں بھی وکھا لوے۔ دسا میرا پیر کیڑا ہے؟ اور میرا پیر و پیر جس چن نو سی چیریا، میرا پیر و پیر جس چن نو سی چیریا، انگلی جا کیتی فٹ ہویا لیرو لیرا، اپنے بھی پیر دا تو دس مینوں حال ہوئے، میرا پیر محمد جیڑا آمنہ دا لال ہوئے۔ وکھاواں تینوں اپنا پیر لیا دے مقابلے تے، میرا پیر پتھراں نوں کلمہ پڑھا گیا، کہو سبحان اللہ۔ وہابیو
تہاڈا پیر پتھراں نوں کلمہ پڑھا گیا اور میرا پیر پتھراں نوں کلمہ پڑھا گیا سیر آسماناں کر راتوں رات آ گیا میرا پیر پتھراں نوں کلمہ پڑھا گیا سیر آسماناں کر راتوں رات آ گیا اور قرآن جیسی نعمت بخشی رب ذل جلال ہوئے میرا پیر محمد جیڑا آمنہ دا لال ہے دسو میرا پیر کیڑا فاطمہ دا ابا فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا دنیا نو ول دس گیا رحم سین دا اور فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا دنیا نو ول دس گیا رحم سین دا صدیق تے فاروق دونیں ستے پالو پالوے میرا پیر محمد جیڑا آمنہ دلال ہوئے کاموں کی والے بارون والے سن لگو لوگو اے وہابیاں دا پیر جے اور سن لو لوگو اے وہابیاں دا پیر جے بشیر وی نذیر نالے بدر منیر جے اور سن لو لوگ ادھر والے سامنے والے ہو ادھر والے اتنے والے ہو تھلے والے ہو بازار والے ہو اپنے ہو دوسرے ہو بیگانے ہو یگانے ہو سن لو لوگو اے وہابیاں دا پیر جے بشیر وی نذیر نالے بدر منیر جے تو پاویں چنگا کہو پاویں کٹ گال ہوئے میرا پیر محمد جیڑا آمنہ دلال ہوئے آمنہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی گل ہو رہی ہے انما ادعو ربی اور کسے ول نہیں جے سبدا اے سب اللہ تو منات اپنے اپنے گھر کوئی ہوئے گا تے ہوئے گا انما ادعو ربی میں تے سب ربا والوں چھڑا کے ایک رب وال لگان آیا تمام دی عبادت چھڑا کے ایک دی اگے چکان آیا انما ادعو ربی انما ادعو ربی ولا اشرک بی احدا میں محمد رب دی عبادت وچ کسے دوجے نو شریک نہیں کرنا اے جے میرے نبی دا مذہب اجے نہیں جے سمجھ آئی اے نمبر 1 ہی اجے میں بیان کیتا ہے 4 طبقے نے انعام یافتہ من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا انعام یافتہ لوکاں دا پہلا نمبر نبیاں دا ہے تے من النبیین دوجا نمبر والصدیقین پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اور پہلا نمبر نبوت دا دوجا نمبر صداقت دا پہلا نمبر آمنہ دے لال دا دوجا نمبر ابو بکر صدیق دا من النبیین والصدیقین من النبیین والصدیق اے میرے صدیق میں تیریاں صداقتاں تو صدقے جاواں ہر جگہ تیرا دوجا نمبر ہی ہے ایمان وچ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا ہائے ہائے ہجرت وچ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا مدینے پہلا نمبر نبی دا دوجا صدیق دا مصلے تے پہلا نمبر نبی دا دوجا صدیق دا خلافت وچ پہلا نمبر نبی دا دوجا صدیق
دا وہ قبر وچ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا جدو حشر نو اٹھنا پہلا نمبر نبی دا دوجا صدیق دا حوض کوثر تے پہلا نمبر نبی دا دوجا صدیق دا کعبہ دے رب دی قسم جنت وچ پہلا نمبر نبی دا تے دوجا میرے صدیق دا قرآن وچ بھی پہلا نمبر نبی دا تے دوجا صدیق دا من النبی والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اے رب دا لیکن میں تواڈے واسطے اج ہور موتی بھی چن کے لے آیا اج میں ثابت کرنا کہ جی ابو بکر صدیق ہے نا ایویں نبیاں وچوں بھی صدیق نہیں نبیوں جی سارے صدیق ہوں نے لیکن مخصوص اور سارے صحابہ سچے نے لیکن لقب جڑا ابو بکر صدیق دا صدیق ہے ایویں سارے نبی سچے نے لیکن تین نبیاں دی صداقت دا قرآن وچوں میں اج حوالے کڈ کے لے آیا تین نبی جنہوں میرے رب نے قرآن چ صدیق آخیا نبیاں سنو ذرا قرآن ہائے اللہ انہوں قرآن دی محبت عطا ایک نبی پہلا سناوا جدا نام قرآن چ صدیق آیا اللہ تیرا قرآن بڑا سچا جس نبی تے اتارے وہ قبر تے کروڑا رحمتہ نازل فرما یہ سپارا نکل آیا جے ویکھو سورت دا نام سورت یوسف ہے تے سپارا نکل آیا باروں سبحان اللہ سبحان دو ساتھی جیل وچ نے تے نال میرے نبی یوسف نے نال میرے نبی یوسف نے وہ اپنی خواباں بیان کرتے ہیں ایک آندا اے یوسف جی میں کی نواں کہ شراب پیا نچوڑنا وا آس انی آشر خمرا میں شراب پیا نچوڑنا وا تے دوجا آندا جی میں کی وینا وا کہ میرے سر تے روٹیاں دی چنگیرے تے کوے کھاندے نے پرندے روٹیاں کھاندے نے پے پرندے روٹیاں کھاندے نے پے میرے نبی نے انہاں دیاں تعبیراں دسیاں کی آکھیا یا صاحب السجن اما احدکم او قرآن سنیا کرو قرآن اما احدکما فیسکی ربہ خمرا واما الاخر فیسلب فتاکل الطیر من راسه قضی الامر الذی فیہ تستفتیان وقال الذی ظن انہ ناج منہ اذکرنی عند ربک فانساه الشیطان ذکر ربی فلبث فی السجن بضع سنین وقال الملك انی ارى سبع بقرات سمان یاکلهن سبع عجاف وسبع سنبلات خضر واخر یابسات یا ایھا الملأ افتونی فی رؤیایا ان کنتم للرؤیا تعبرون قالوا اضغاث احلام وما نحن بتاویل الاحلام بعالمین وقال الذی نجا منهما وادکر بعض امة انا انبئکم بتاویلہ فارسلون قرآن جو گل اور سنیا جے اے آیا بادشاہ نے آخیا میں کی وینا وا 7 موٹیاں گاواں جیڑیاں نے انہاں دبلیاں گاواں پیاں کھاندیاں نے تے 7 ہرے سٹے نے تے خشک سٹے نے اے میں خواب ویکھیے تعبیر دسو او جڑا باہر نکل کے آیا ہے اونوں تے گالو یاد نہیں رہی پیغام یاد یوسف دا نہیں رہا سنیا یاد ہی نہیں رہا اج جدو خواب نے بادشاہ نے سامنے رکھی تے او یوسف جیل دا ساتھی یاد آیا تے کہندا اے بادشاہ جی ذرا مینوں وقت دیو میں
ایک بندہ سوچیا ہے، ایک بندہ لبیا ہے، ایک بندہ میرے ذہن وچ جڑا تواڈیاں خواباں دی تعبیر سچی سچی صحیح صحیح دسے گا۔ اے جا نہ پوچھ کے آ، اونوں لیا میرے کول۔ اے جاندا دروازے تے جاندا، جیل خانے دے گیٹ تے جاندا، اس بیرک دے سامنے کھلوندا تے جا کے کی آندا ہے، یوسف ایھا الصدیق، یوسف ایھا الصدیق، یوسف ایھا الصدیق افتنا فی سبع بقرات سمان یاکلہن سبع عجاف وسبع سنبلات خضر وأخر یابسات لعلی ارجع الی الناس لعلہم یعلمون۔ اے یوسف، جیل تو تیرا پیغام نکل کے یاد نہ رہا، 7 سال لنگ گئے، اج 7 سالاں دے بعد تو مینوں یاد آیا ہے تے ویکھ گل بن لگی آ، بادشاہ نو خواب آیا ہے، اے دی تعبیر دس دیویں گا تے تینوں جیل وچوں چھٹی مل جائے گی۔ آندا کی ہے، یوسف ایھا الصدیق، وہ خواباں دسیاں نا تے وہ دی تعبیر دسی، تعبیر جا کے دسی تے بادشاہ کی آندا ایڈا بندہ با کمال جیل چ بند کیتا جے پاگلو، جلدی کڈا با رہائی دیا ڈرا نبی ذرا ویکھیا جے کڈا تحمل تے بردبار والا ہوندا، ہائے ہائے جیل دا رہائی دا ڈر آ گیا تے آیا پروانہ کہ باہر نکلو جی بادشاہ سلامت سانو بلاندے نے پے تے یوسف نبی کی آندا ہے فرماندے نے فلما جاء الرسول قال ارجع الى ربك قال ارجع الى ربك فاسأله ما بال النسوة التي قطعن أيديهن إن ربي بكيدهن عليم۔ اور کڈن واسطے جیلوں باہر آیا تے یوسف علیہ السلام فرماندے نے مینوں کوئی کالی نہیں، میں نکل نو تیار ہی نہیں ہے۔ جناب کیوں؟ فرمان لگے پہلو اے تے دسو ہاں میں سچا ہاں کہ وہ زنانیاں سچیاں نے، فیصلہ کر کے نکلا۔ جیڑی تہمت لا کے میرے تے جیل چ سٹیا جے نا، اے فیصلہ کرو گے تے یوسف جیل چوں باہر۔ ہن بادشاہ نو یہ پیغام پہنچیا کہ جناب وہ قیدی تے باہر نہیں نکلدا تے بادشاہ کی آندا قال ما خطبكن اذ راوتن یوسف عن نفسه، نی چولو اور تو ادھر تے آؤ، میں اس یوسف سچے نو تسا پھسلایا سی۔ بادشاہ نو غصہ چڑھ گیا تے انہاں نو ڈانٹدا پیا تے ساریاں کی آندیاں نے قلنا حاشا للہ ما علمنا علیہ من سوء، اے بادشاہ جی سانو رب دی قسم ہے یوسف بالکل پاک جے۔ جدو باہر فیصلہ ہوا نا ہوں یوسف نبی آندا ہے، ہوں یوسف نبی آندا ہے، گل تو مکی ہے نا، کسے پاسے لگی تے صحیح ہے نا۔ اللہ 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 میں تیرے نبی دی سچائی اور پاک دامنی تو سچ کے جاواں تے وہ جڑی بیوی کول کھلوتی ہے قالت امرأۃ العزیز الان حس حس الحق انا راودته عن نفسه وانه لمن الصادقین۔ وہ میرے سر دیا سائیاں میرا ہی سارا قصور ہے، یوسف بالکل پاک باز ہے۔ آئی میرے یوسف نبی دی صداقت۔ یوسف نبی نو قرآن نے صدیق آکھیا، ایک ہور نبی نہ سنا
اے سپارہ دیکھو نکل آیا 16واں آواز آتی ہے واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیّا صدیق اے میرا ابراہیم صدیق ہے اجے نہیں جے سمجھے ایک نبی دی صداقت دا قرآن چوں ہور نہ میں حوالہ دکھاواں اے بھی سپارہ 16واں تے سورت دا نا سورت مریم ہی ہے آواز پہ آندی ہے اللہ فرماندے نے واذکر فی الکتاب ادریس انہ کان صدیقا نبیّا ورفعناہ مکانا علیّا اے میرا یوسف بھی صدیق ہے ابراہیم بھی صدیق ہے ادریس نبی بھی صدیق ہے ایک نبی صدیق نے ایک ابو بکر صدیق رضی اللہ تعالی آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک پہاڑ تے چڑھے نے پروانیوں میرے وال دیکھو پہاڑ تے چڑھے نے نال صدیق بھی ہے نال فاروق بھی ہے تے نال میرا ذوالنورین بھی ہے 4 جنے نے 4 تے پہاڑ ہل پیا مشکات وچ لکھیا ہے پہاڑ ہل پیا اے وچ لکھیا ہے پہاڑ نے حرکت شروع کر دیتی تے جگہ میں پیر انج کر کے اپنی اڈی مار دینے آندے نے اس بت احد اوے احد ذرا ٹھہر جا تے نہیں پتا انما علیک نبی و صدیق احد تیرے تے نبی بھی چڑھیا صدیق بھی کھلوتا ہے و شہیدان تے 2 شہید بھی چڑھے نے دیکھے میرا پیر پہاڑ ہلدا پیا میرے پیر نے پتھر اور پتھراں دے اس پہاڑ اتے ہائے ایڈیاں ایڈیاں سلاں نے ہائے فلک بوس اودیاں چوٹیاں نے ہلدے نو اڈی ماری ہے تے او خاموش ہو گیا ہے اس بت ایوہل اودو حرکت او دی ساکن ہو گئی ہے اور میرا پیر تے او پیرے کاموں کی والیا پہاڑ بھی جدے آنکھیں لگ دے نے تیرے پیر دی بیگم آنکھیں نہیں لگ دی او دا منہ ڈنگا ہے نا تے تیرا پیر انہوں سیدھا کر سکدا اور میرے پیر دی آنکھیں آسمان دا چند لگدا ہے یہ سارا کرے تو ٹکڑے ہو جاندہ تیرے پیر دے آگے او دی گھر دی نہیں لگ دی اللہ اس پیر دے آنکھیں لگن دی توفیق عطا یہ دے آنکھیں چند لگا پہاڑ لگے ادا ادا اویخلا میں دور نہ چلا جاواں دسے رہاواں اے فینما علیک نبی و صدیق اج میں دسنا سی کہ صدیق دا مطلب کی ہے پر ٹائم چھتی مک جاندہ ہے اللہ منو تے توانو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق اگلے جمعے انشاءاللہ رب نے زندہ رکھے آتے دساں گے صدیقاں شہیداں تے ولیاں دا مذہب کی ہے